جرے ماڑے ہوون ول میں محمد دے منہ کھچا دکھا ہے ہی واسطے میرا کوٹ دا گھوٹ فرمے دے تونے دھکڑے تھوڑے کھاندڑیاں تیرے نام تم مفت وی کاندڑیاں تیرے باندیاں دی میں باندڑیاں ہم درد کتیاں نال ادب فرمانے سنیانی مدنی دے خاندان کو ذات پوچھ گنی مہمان تو علامہ شامی رحمت اللہ علیہ فتاوہ شامی دے اندر لکھے نے فرمانے بغداد دے وچ چھی یار ہن جرے صلاح کرتے حج تے تھے تیار ہن مسلمانو دعا کرو اللہ کرے تو حق تے میں کوئی اچھے یار ملن جڑے آکھن ادا اللہ سنگھ ڈھگری تھی ہن زندگی دا پتہ کائیں نہیں وانوے مٹھے محمد دا روزہ تا دیکھ فرمانے چھہائی دے چھہائی صلاح کی دینے یار زندگی دا کوئی پتہ کائیں نہیں جلو یارہ پر رلتے جلو حج تا کروں نبی سنگھ دا روزہ تا دیکھوں فرمانے جڑے ویلے تیاری کی تینے ایک بولیں دے آدھے حاجیو ایسے تا آن پڑھ ایویں جلو تے بھلا والوں حاجی تا ہر کوئی سڑے سے کہ ارکان پورے نہ ہوئے رب ثواب تک کائنانے سے انہیں اکھے ارگال تیری سچی ہے اپنا جڑا ہمسایہ ہے حاجی عبدالسلام چھی حج پڑی کھڑے آپ پر رل ملتے چندہ چا کروں اندہ خرچہ چا بھروں 2-4 روپے لگ سے نا طریقے جو دسے سے حج اللہ ثواب تمل بوسے علامہ شامی فرمیندن چھیہائی دے چھیہائی حاجی صاحب کنے پوچھ گئے نا اوہی نیک آدمی ہاں آدھے وہ بختے والے ایتا میں کھڑا ساوو او تو ہاں جو آدھو اچھا خرچہ دے سوں وہ میں کھڑا سو کعبے دا طواف کرے ساندے میں زم پی ساندے میں مدنی دا مہمان وانیو تھی ساندے میں تو ہاں دے اتے کی چٹی خرچہ سارا میں آپ کرے ساں نوکری تو ہم پھرا میں دینی بھیسے سارے خوش تھی دعائیں دیوان پائے گئے نا صحیح مہربانی کر اسا کو کوئی مسئلے دین دے دس اسا بالکل آن پڑھوں حاجی صاحبہ دے یار بے مسئلے تا تو حق رستے وچ دسے ساں ایک مسئلہ میرا یاد رکھا ہے حج چک وجوے تا چکا ہے پر سنگتی کو رولتے اصلوں نہ بنیا ہے سارے خوش تھی دعائیں دیوان پائے گئے نا بھائی تو ہاں بھی اسٹیشن دے اچھا بھی اسٹیشن دے علامہ شامی فرمین دینا او چھہائی دے چھہائی تیاری کرتے اسٹیشن دے وانی بیٹھے نا حاجی عبدالسلام گھر گئے گھر والی کو آدھے بختے والی دل کریں دے جو حج دا موسم آگے ولا نہ حج پڑھوں اوہی نیک بھی ہے آدھے بختے والا کئی باری کیوں کئی باری ولیوں پر ہن میرا دل آدھے ایہو مکانی ویچی وٹائی جلوں ایہو رقبہ دے سامان ایوی ویچی وٹائی جلوں گل وچ کفن پا مدنی دے درتے مرن دی آس بچائی جلوں مسلمانوں دی دھار نکل گئی ہے آدھے بختے والی جب میں کنو پوچھ دی میرا دل بھی کریں دے مولا کوئی بڑا سانگ مدینے دو بنی جے در پاک محمد دے مری جے نولی جے مسلمانوں ہن مکان ویکھ گئے نا سامان ویکھ گئے نا خرچی نہ بھرین دنیا جان جدہ پیسے چاہتے بچے کو رلاتے ٹھریے وستی کنو جو لنگھن مسلمانوں تھا ایک بی بی بیٹھی ہے جندے گھر دی حویلی پرانی جیڑی بیٹھی ہے پھٹے بھرکے والی انہیں کوئے دا دیکھ سڈ مارتے آ دیئے یا
او مدنی دے حرام ونجان آلے میں دردو دا درد بھریا سنیائی تا چاہی ونجو اجانی سبحان اللہ نے بیکھے حضور علیہ السلام نے رنگے ہوئے ادھی رات تھئی کھڑیے تے اجھو والحضور کنے فرشتے ویسن والا خبر تیری تے میری بنج دے سن یا رسول اللہ بارہ ورگے ہن والوی نیندر پیاری کنا ہنے محمد محمد کرنے بیٹھیا تے حضور سے دعا چکی تھی رنگ لگ پوسن کنا لگ پوسن حضور علیہ السلام نے رنگے ہوئے بی بی آدھے میرا درد بھریا سنیاتا چاہی ونجو گھر والی کو آدھے بختے والی نیڑے تھی پوچھ بی بی کنو کیا دیئے آدھے سیاں میں عورت تھیوں کوئی گال سمجھا نہ سمجھا تو مردائی تو نیڑے تھی آدھے میں ڈردہ مداؤں قبیلے دی مئی ہوئے جنگے سیرتے چودر تطہیر دی آئی ہوئے مدہ بی بی زہرہ دی جائی ہوئے میں نیڑے نہیں تھیندا تو نیڑے ونجتے پوچھے آدھے بختے والی بی بی کیا دیا آدھے بچی میڈا بیا سنیا کائنی اتنی آدھیاں جدہ حج مکے جو جدہ میرے نانے محمد دے روزے تے ونجے جو میڈا سنیا میرے نانے کو ونج دیوے جو اکھا ہے یا رسول اللہ صحیح مسکینی رنگ چھکئی بیٹھیاں چھی دھیری قریب بلوغ بلہی بیٹھیاں میں کنے سنائی ہو برکائے جڑا خود پئی بیٹھی میں کنے طاقت کائنی دھیاں دے کھما من دی فرصت کائنی انہیں دے پرنامن دی میں کو آسے تے محمد من بھامن دی مسلمانو جڑا حاجی عبدالسلام سنیے ڈٹھاتا ہے زمین تے پھڑک دا پہ گھر والی آدیس بختے والا سکھنا رومن سوکھائے سر مٹھے محمد دے بچے تو گھولن اوکھائے سونتا گھی دی ہوئے نبی دی بچی اتنی صدمے دی ماری دیوے سنو چار بک خیرات دے رب ڈھگری تی آدھے سڑی زبان خیرات دیوی دیئے سوالی کو میری آنکھ پی دہ دیئے کملی کالی کو میں خیرات دے ماں کونین دے والی کو آدھے سیاں جے اتنی وڈا دل کی تھی کھڑی والا آدھی آدھ چاکر آدھل نال بچے کو حج پڑھویا آدھل لکھے نبی دی بچی دے لیا آکھے تو سچا دی پر آدھل دیوی دیئے بھائی وال کو میری آنکھ پی دہ دیئے کونین دے لجپال کو میں خیرات دے مامنا دے لال لال میں مکئی بیٹھا محبت نال سبحان اللہ کو حضور علیہ السلام نے رنگے ہوئے انہاں کے سونا دے والے کیا ارادے آکھے جے میں کنو پوچھ دیں میرے آنکھیں تے صبر کر سکیں ایہا ساری مڈی نبی دی دھی کو دے ساں